جد کوئی سر تے مشکل آوے او دے تو نہ ڈریا کر تینوں ایک وظیفہ دسان اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر سارے نبی تے سارے پیغمبر سانو اے گل دس گئے نے اس وظیفے نو کرن والے اجڑے ہوئے وس گئے نے اجڑے ہوئے وس گئے نے کلیاں بہ کے تو نہ کلیاں بہ کے تو نہ اپنے لکھاں دے نل لڑیا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر اللہ راضی کر کے بندیا جس کم نو ہاتھ پاویں گا اللہ راضی کر کے بندیا جس کم نو ہاتھ پاویں گا رحمت رب دی نال ہوے گی جدھر جدھر جاویں گا رب دے در تے آگے بندیا رب دے در تے آگے بندیا خالی جھولی بھریا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر او خالق او مالک سب دا سب نو رزق پہنچاوندا اے او خالق او مالک سب دا سب نو رزق پہنچاوندا اے پتھراں دے وچ کیڑیاں تائیں روزیاں پیا پہنچاندا اے روزیاں پیا پہنچاندا اے اس دا بلہ چھڑ کے بلہ اس دا بلہ چھڑ کے بلہ غیراں دا نہ پھڑیا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر پتہ چلیا اللہ نو راضی کرنا ہے اللہ رب العالمین دے اوتے توکل کرنا ہے پھر بندے نو دنیا دے اندر مقام ملے گا بندے نو عزت ملے گی کدو جدو بندہ اللہ دے اوتے پختہ یقین کردا ہے پختہ توکل کردا ہے توکل دا اے معنی نہیں ہے توکل کر کے تسی بیٹھ جاؤ کہ کشتی اللہ آپ ہی سنبھالے گا نہ کہنا دے لوگو توکل دا اے معنی ہے اللہ دے اوتے بھروسہ کر لو اے میرے مالکا طوفان آ جان آندیاں آ جان میں سمندراں دے اندر چلا جاواں اے میرے مالکا جدوں تک تو کچھ نہ کرے گا میرا کوئی وال بھی ونگا نہیں کر سکے گا دنیا دے اندر اللہ سونیا مینوں کوئی تکلیف ادو تک نہیں پہنچ سکے گی جدوں تک میرے مالکا تیرا حکم نہیں ہوئے گا جادو گرو اوے جادو دا اثر اتنی دیر تک نہیں ہوئے گا جدوں تک میرے مالک دا حکم نہیں ہوئے گا کہ میرا مالک جنوں تکلیف پہنچانا چاہے رب انہوں تکلیف پہنچا دیندا ہے رب جی دے نال بھلائیاں کرنے دا ارادہ کر لے اللہ فرماندے نے پوری کائنات مل جائے کوئی اس بندے دا مقابلہ نہیں کر سکتی علماء نے تین معنی کیتے نے اس توکل تے ایسا توکل کرو جس طرح ایک بندہ وکیل دے ہوتے توکل کردا ہے میں دے ہوتے یقین کر لے آئے وکیل میرا کام کرائے گا میں وکیل دے ہوتے تے توکل کر لینا ہاں کاش اسی طرح دا توکل اللہ دی ذات دے ہوتے توکل ہوندا اللہ دی قسم اللہ سانو دنیا دی آزمائشاں دے اندر نہ ڈالدا فرمایا ایسا توکل کرو اوئے جس طرح تسی وکیلاں دے ہوتے توکل کر دے ہو
دوسرا معنی یہ کیتا ہے توکل ایسا ہونا چاہیے جس طرح ایک بچہ اپنی ماں دے اوتے توکل کردا ہے، اپنی ماں دے اوتے یقین کر لیندا ہے میری ماں مینوں بھوکا نہیں مرن دے گی، میری ماں میری غذا دا خیال کرے گی، میری ماں میرے کھانے دا خیال کرے گی۔ ایسا توکل کر لے جس طرح ایک بچہ اپنی ماں دے اوتے توکل کردا ہے، اندر مینوں بھوکا نہیں مرن دے گی، اے میرا خیال کرے گی، مینوں سردی دے کولوں بچائے گی، مینوں دھوپ دے کولوں بچائے گی۔ ایسا توکل کر لے اللہ تیریاں مشکلاں نو آسان کر دے گا۔ اے بچہ بھی توکل کر لیندا ہے، اپنی ماں دے اوتے توکل کردا ہے، اندر ماں میری ہے مینوں بھوکا نہیں مرن دے گی، مینوں دھوپاں دے کولوں بھی بچائے گی، مینوں دنیا اندر جناب والا انہاں دھوپاں سردیاں دے کولوں بچا کر کے رکھے گی۔ اور میں مردہ جیڑا مردہ جناب والا غسل خانے دے اندر آ کر کے غسل والی جگہ دے اوتے پہ جاندا ہے تو انہوں بھی پتا ہے مینوں غسل دین والے بڑے نے، مینوں غسل دیتا جائے گا۔ ایسا توکل کرو کائنات دے لوگو، جدو تسی اللہ رب العالمین دی ذات دے اوتے توکل کر لو گے اللہ پھر او تو مدد کرے گا جتے بندے دا وہم و گمان بھی نہیں ہوندا۔ اللہ تے توکل پختہ کرنا ہے۔ اللہ فرماندے نے جیڑا بندہ ساڈے اوتے توکل کر لے فاہو حسبہ، اسی اس بندے واسطے کافی ہو جانے۔ بنی اسرائیل دا ایک واقعہ